السلام علیکم آل ویور، تسی ویکھدے پئے ہو ساڈا یوٹیوب چینل پنجابی ولاگر۔ تے اسی اج جا رہے ہاں جناب سالم اک شادی تے۔ تے گڈی آ گئی ہے ساڈی۔ گڈی اس توں اک کیتی، اک بندے اسی آسے ست اٹھ۔ تے اسی رل کے جانا جناب سالم شادی اتے۔ تے ایہہ جناب نکے چوہدری صاحب آ گئے ہن، کوٹ شوٹ جرسیاں جرسیاں پا کے۔ تے اسی پہنچ گئے ہاں جناب کوٹ مومن انٹرچینج تے، موٹر وے تے چڑھساں گے اور 10 توں 20 منٹاں چ انشاءاللہ اسی جناب پہنچ جاساں سالم۔ اس توں اسی آکھیا کہ اسی موٹر وے ول وی جاندے ہاں، وچ شارٹ کٹ رستہ وی آہی، لیکن نہیں، اسی آکھیا موٹر وے تے جاندے ہاں، کیونکہ نارمل جیہی دھند آہی، موسم وی کافی ٹھنڈا آہی۔ تے کہ موٹر وے دا جیہڑا سفر ہے، اوہ سیف سفر ہو جاندا۔ تے تسی وی سارے احتیاط کیتی کرو دھند دے وچ نا، آرام نال اور اچھی طرح سفر کیتا کرو جناب۔ تے جناب موٹر وے اتے اسی چڑھ گئے آں، گڈی رکھی منڈ۔ تے دھند جیہڑی اوہ نارمل ہی آہی، اتنی خاص نہیں ہے، کیونکہ ساڈا علاقہ جیہڑا نا، دھند جدوں پیندی ہے، بہت زیادہ پیندی ہے۔ لیکن اللہ دے کرم نال اج جیہڑی ہے دھند بڑی کم آہی، لیکن آہی سہی، کم آہی۔ تے ہور تسی سناؤ، سب فٹ فاٹ ہے؟ لو جی، کردیاں دھردیاں اسی پہنچ گئے سالم انٹرچینج تے۔ تے اتھوں ہن جناب اسی جی ٹی روڈ تے جاواں گے بھلوال۔ اتھے ساڈا ہوٹل ہے جناب، موومنٹ ہوٹل، اتھے اسی جانا۔ چھک رکھدے آں گڈی ہن جناب جی ٹی روڈ تے ہے۔ ہن واری آ گئی جی ٹی روڈ دی۔ تے کوئی دس چھڈیا کرو کمنٹ وچ یار، کیسی لگدیاں ویڈیو ساڈیاں۔ ایہہ جناب فائنلی ہوٹل آ گیا ساڈا، موومنٹ ہوٹل۔ ایہہ جناب بھلوال اور سالم دے درمیان ہے اتھے۔ تے ایہہ سارے جناب روٹی شوٹی کھا رہے آسے، سارے اپنے کزن پتریر شستریر ہن۔ تے ایہہ میں تے تسی جاندے ہی آ چوہدری احتشام پریاڑ صاحب ہن۔ میں آکھیا چلو دوستاں نوں تھوڑا تکا دئیے ماحول ہوٹل شوٹل دا، اچھا ہوندا نا ویو لے لین چس۔ ایہہ جناب میں تے چوہدری احتشام پریاڑ صاحب تے ایہہ شراز پریاڑ صاحب آ گئے جناب۔ ایہہ چاہ شاہ ویکھو نا، نکا مونم پریاڑ وی ہے، کیا بات ہے جی۔